السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ، حضرت علی رضی اللہ تعالی عنہ دی شان دے متعلق چند اشعار سماعت فرماؤ۔ دلہن وی لا جواب، دلہن وی لا جواب، دلہا وی لا جواب، دلہن وی لا جواب، دلہا وی لا جواب، دلہن دا نام زہرا، دلہا ابو ترابے، دلہن دا نام زہرا، دلہا ابو ترابے، لوگاں دی شادی کر دے اے دنیا والے، لوگاں دی شادی کر دے اے دنیا والے، اینا دوواں دی شادی دے وچ راضی آپ خدا اے، دلہن وی لا جواب، دلہا وی لا جواب، دلہن دا نام زہرا، دلہا ابو ترابے۔